ماشي. بسم الله الرحمن الرحيم. من كبير ما في ميم كان ठीक है जो तरस दरस में समझ रहे ماشي. لسه سبت بعد التايم وتحيد كرو قرآن پاک تلاوت كتے كرو قرآن پاک تلاوت كنا بہت بہت سرجي مسلمان دا فرض آمين وطن پنج وقت نماز تفیق دے آمين. يعني كي دون آج تو مشل صبح صبح صاف ہے تو مشل بدول بھی کافی ہے شاید آج بارش بھی آ سکتی اتنا بھی نہیں پتا ماشا ادھو ایک بدول کتنا ہاندی ترا جھاڑو لاندی پی تے امی اور بھی آ بیٹھے ہیں زین تے علی روٹی کھاندا پیا ہن آن پاڑ کے امی تے زین ماشل پکوڑے بناندے پے ہاں جی اسی اگے بنائے نے آئے ہاں جی اگے بنے پے ہاں رہ گیا تے دعا توڑ وچتے ہویا ہاں جی آج رو دی رو دی سٹوری ہوئی تے اے اللہ برکات دسی مون ہن کی کری گئے او دیہاڑی دفعہ آئے کوئی نہیں اللہ کا اے یہ یہاں پکوڑے اندے سی تے یہاں اج او کاٹ نو دے گئے نے باقی اے اج فائدہ تے نہ تے وچ کوئی نہیں ہے گھٹا کم دا کدی 250 دے کدی 300 دے تمہاری روٹیاں بناؤں